بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. آج دی ویڈیو اسی تواڈے نال شیئر کران گے کہ گاؤں دے وچ گندم دا آٹا کس طرح تیار کیتا جاندا ہے. سب تو پہلے اینو صاف کران گے تاکہ مٹی دا کوئی چھوٹا موٹا ٹکڑا جو ہے نا وہ نکل جائے جے ہے وچ دے. تے پھر اینو 4-5 گھنٹے دی دھوپ لواں گے. دھوپ لواں تو بعد ہے دی جڑی کوئی نمی وغیرہ وہ ختم ہو جائے پھر اینو اسی اڑا آٹا تیار کران گے. ایسے طریقے نال ساری صاف کر لیں گے اچھی طرح. اینو 4-5 گھنٹے واسطے دھوپ دے وچ رکھاں گے تاکہ ادی نمی ختم ہو جائے. یہ جڑے بریک دانے نکلن گے انہاں دا دلیا دلا کے جانوراں نوں ڈال دتا جائے. پانچ چھ گھنٹے ہو گئے نا دھوپے پائے دیا بالکل نمی ختم ہو گئی ہے. ہوں مشین تے کھاڑ کے آٹا انہاں دا تیار کر لیں. مشین دوسرے گاؤں ہے تو چلو چلنے ہوں دانے پہ آتے ہیں.
کتنے ہو جائے بھائی؟ 41 کلو. ٹھیک ہو. لو ایک منت 1 کلو. آٹا ساڈا تیار ہو گیا گندم دا، تے ہن شام دی اذان وی ہو گئی ہے، ہن جا کے نماز وی پڑھنی ہے.